پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دی قیادت وچ بھارت ایک نسل پرست ریاست بن کے رہ گیا ہے۔ مودی دے دور حکومت وچ مذہبی اقلیتاں کو دوے درجے دے شہری ہونے دے اوتے مجبور کیتا جا رہا ہے۔ انہاں دی قیادت وچ بھارت وچ مسجداں اور مزارات سمیت مسلم املاک کو منظم طریقے سے مسمار کرنا ہندوتوا دے اوتے مبنی ایجنڈے دی عکاسی کردا ہے، جس کا مقصد مسلمانوں کو پاسماندہ کرنا، بھارت وچ مسلمانوں دی املاک کا انہدام، اسلامی تاریخ اور مسلم شناخت کو مٹانے دی دانستہ کوشش ہے، جس تھی بی جے پی حکومت تے ایجنڈے بے نقاب ہو رہے ہیں۔ بی جے پی ملک وچ ہندو بالادستی دا نفاذ کر رہی ہے، جس تے مسلماناں اور دوئی اقلیتاں خود بخود معاشرے وچ دوے درجے دے شہری بن کے رہ جا سن۔ 2014 سے بعد تھی بعضگاواں دے اوتے حملہ اور جتھاں دی صورت وچ قتل سمیت مسلماناں دے خلاف تشدد وچ بڑی تیزی دے نال واਧਾ ہویا ہے، جہاں اس گل دی نشاندہی کرتا ہے کہ کس طرح بنیاد پرست ہندو گروہ مسلمانوں کو مزید پاسماندہ کرنے دی حکومتی سازش کے تحت استثناء دے نال غیر انسانی رویہ روا رکھے ہوئے ہیں۔ اسلامی تعمیرات کو نشانہ بنانا اور تباہ کرنا مسلمانوں تھی انہاں دی شناخت کھسنا اور بھارت وچ انہاں دی موجودگی کو ختم کرنے دی حکمت عملی دا حصہ ہے۔ بھارت وچ مسلمانوں دی املاک مسمار کرنے دی باقاعدہ مہم 2017 میں شروع ہوئی۔ مودی دا تکبر بھارت کو آمریت کی طرف کہن کے جل رہا ہے۔ مودی دی دائیں بازو دی پالیسیاں سن بھارت دی نام نیاد جمہوریت کو پوری دنیا دے سامنے بے نقاب کر کے دا ہے۔ مودی دے تحت ہندوتوا ایجنڈا بھارت وچ اختلاف رکھنے والوں دے واسطے کسی قسم دی کوئی بھی گنجائش نہیں چھوڑدا۔ مودی اور انہاں دے حامی ہندو راشٹریت دے اوتے دن رات کام کر رہے ہیں۔ مودی امیت شاہ دی جوڑی ہٹلر دی فاشسٹ یاد دی عکاسی کرتی ہیں۔ انسانی حقوق تے کارکناں اور صحافیوں کو مودی دے بھارت وچ مسلسل دباؤ دا سامنا کرنا پے رہا ہے۔ دھمکیاں اور تشدد خاص طور دے اوتے مسلماناں دے خلاف بھارت وچ ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ 2014 وچ مودی دے اقتدار سنبھالنے کے بعد سے بھارت وچ شہری آزادیاں وچ بڑی تیزی دے نال کمی آ رہی ہے۔ دنیا کو مودی کو بھارت وچ نسل پرستی دی پالیسیاں کو نافذ کرنے تے روکنے دے واسطے کام کرنا ہوتی ہے۔ بین الاقوامی برادری کو مزید مذہبی ظلم و ستم کو روکنے دے واسطے بھارتی اقلیتاں خاص کر مسلمانوں دے حقوق کی پامالی دے واسطے بھارت کو انصاف کے کٹہرے وچ کھڑا کرنا چاہیے۔